أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واذكر في الكتاب إبراهيم إنه كان صديقا نبيا إذ قال لأبيه يا أبت لم تعبد ما لا يسمع ولا يبصر ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا يا أبت إني قد جاءني من العلم ما لم يأتك فاتبعني أهدك صراطا سويا. رب العالمین دی حمد و ثنا کبریائی اور بڑائی تو بعد درود و سلام امام الحرمین امام القبلتین سید الثقلین تاجدار مدینہ سرور سینہ میرے اور تہاڈے پیر و مرشد حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ کرامی دے قربانی دی آمد ہے. دعا فرماؤ خالق کائنات ہر مسلمان نو اللہ دی توفیق نال اللہ دی مہربانی نال قربانی خریدن دی توفیق عطا فرمائے اور جو قربانیاں اسی حضرت ابراہیم علیہ السلام دی سنت عمل کرتے ہوئے اور پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی سنت عمل کرتے ہوئے قربانیاں کریے. اللہ خریت دا وقت لے آئے ٹائم لے آئے. خالق کائنات ساڑیاں قربانیاں اپنے دربار اندر قبول و منظور فرمائے. مفسرین نے لکھے ہے اس دنیا تے اس کائنات دے اوپر
چار بادشاہ ایسے گزرے نے جنہاں نے پوری دنیا تے حکومت کی تھی۔ دو مسلمان بادشاہ اور دو کافر بادشاہ۔ مسلمانوں چوں سکندر ذوالقرنین اور حضرت سلیمان علیہ السلام۔ کافراں چوں بخت نصر اور نمرود دور اندر حضرت ابراہیم علیہ السلام دی ولادت بسعادت ہوئی۔ اگر میں انہاں دی ولادت دا تذکرہ کراں تو بڑے وقت دی ضرورت ہے، میں بڑے اختصار نال 4-5 جمعے حضرت ابراہیم علیہ السلام دی سیرت دے عنوان تے پڑھانا چاہنا۔ نمرود دے دور اندر حضرت ابراہیم علیہ السلام دی ولادت بسعادت ہوئی۔ آخر وقت آیا، خالق کائنات نے جناب حضرت ابراہیم علیہ السلام دے سر مبارک تے نبوت دا تاج رکھیا۔ آپ نے دیکھیا کہ کئی لوگ ستاریاں دی پوجا کر رہے ہیں، کوئی چند دی پوجا کر رہے ہے اور کوئی سورج نکلتا ہے تے سورج دے اگے سجدہ ریز ہو جاتا ہے۔ حضرت ابراہیم علیہ السلام دے والد خود بت بنا دے نے، مورتیاں تیار کر دے نے اور انہاں بتاں نو، انہاں مورتیاں نو بازار دے اندر فروخت کیتا جاندا ہے۔ کافر خرید کے انہاں مورتیاں دے سامنے، انہاں بتاں دے سامنے سجدہ ریز ہوندے نے، انہاں نو اپنا مشکل کشا، حاجت روا، بگڑیاں بنانے والا تسلیم کرتے ہیں۔ بلکہ حضرت ابراہیم علیہ السلام دے والد حضرت ابراہیم علیہ السلام نو بت دے کے تے بازار دے اندر بھیج دے نے، بیٹا جاؤ انہاں اپنے رباں نو، مشکل کشاواں نو بازار دے اندر فروخت کر کے آؤ، اپنا یہ ذریعہ معاش ہے، اس دی وجہ تو سانو روٹی مل رہی ہے، روزی مل رہی ہے۔ سیرت دیاں کتاباں اندر اور تفاسیر دیاں کتاباں اندر لکھے ہے حضرت ابراہیم علیہ السلام اپنے والد دا حکم تسلیم کر کے بازار دے اندر جا کے ہوکا دیندے نے، گلیاں دے وچ ہوکا دیوے ابراہیم نمانا، لیلو ٹھا کر جس جہنم جانا۔ ایک دن کوئی آن والا آیا، آ کے انہاں دے والد نو کہن لگا حضرت ابراہیم علیہ السلام تہاڈے بیٹے بازار اندر جا کے اپنے مال دا نقص بیان کردے نے کہ جنہاں نے انہاں بتاں نو خریدیا، مورتیاں نو خریدیا،
وہ جہنم اندر جان گے تے کوئی ان اپنے مشکل کشاواں نو حاجت رواواں نو خریدن واسطے تیار نہیں، تو خیر آپ نے اپنی قوم نو بڑے پیارے انداز نال بڑی محبت نال سمجھایا۔ آسمان دے اوپر مشتری ستارہ نکلیا، کہنے لگے ہاذا اکبر، اے ہاذا ربی، اے میرا رب ہے۔ حتیٰ کہ ستارے دی روشنی ختم ہو گئی، کہنے لگے کہ جیڑا طلوع ہو کے غروب ہو جائے میں انہوں رب نہیں مندا۔ پھر چند نکلیا، کہنے لگے ہاذا ربی، اے میرا رب ہے۔ وقت آیا چند بھی غروب ہو گیا، کہنے لگے میری قوم جیڑا غروب ہو جائے میں انہوں رب نہیں مندا۔ پھر آسمان تے سورج نکلیا، کہنے لگے ہاذا اکبر، یہ سب تو بڑا ہے، ستارے نالوں چند نالوں اور سورج بڑا ہے، یہ میرا رب ہے۔ حتیٰ کہ سورج بھی غروب ہو گیا۔ میں قربان جاواں حضرت ابراہیم علیہ السلام دی سیرت تو انداز تو پیار اور محبت تو آپ نے فرمایا میری قوم میں انہوں رب مننا جیڑا آسمان دے اوپر ستارے چمکا رہے ہے، آسمان دے اوپر چند نو چمکا رہے ہے، آسمان دے اوپر سورج نو چمکا رہے ہے، میں رب انہوں مننا۔ حضرت ابراہیم علیہ السلام نے پھر وقت آیا، قصہ مختصر آپ نے اپنے والد نو بڑے پیار نال بڑی محبت نال، نوجوانوں والدین دی عصمت کے حوالے نال، ماں اور باپ دی عصمت کے حوالے نال اج دا میرا پیغام حضرت ابراہیم علیہ السلام دی سیرت کے حوالے نال محبت اور پیار نال دل دیاں تختیاں تے دماغ دیاں پھٹیاں تے لکھ کے لے کے جاؤ، اور جیڑا نوجوان اپنے والد تے اپنی والدہ دا گستاخ ہے ان دے کولو اج جا کے معافی مانگ لوے، پھر دنیا بھی بہتر بنے گی، آخرت بھی اللہ بہتر بنائے گا۔ آپ نے درس دیتا ہے، سبق دیتا ہے پوری کائنات والیاں نو کہ تہاڈا والد چاہے کافر ہوئے مشرک ہوئے لیکن دنیاوی اعتبار نال انہاں دے کھان دا انتظام کرنا، انہاں دے پین دا انتظام کرنا، انہاں دے کپڑیاں دا انتظام کرنا، دنیاوی اعتبار نال اپنے والد دا احترام اور عزت کرنی ہے۔ آپ اپنے والد نو بٹھا کے تے پیار محبت نال کہہ رہے نے، تبلیغ کرن لگے نے، وعظ کرن لگے نے، رب دی توحید دا درس دین لگے نے، لیکن انداز کی ہے آؤ اللہ دا قرآن سنو تے ایمان تازہ کرو۔ خالق کائنات 16ویں پارے اندر سورہ مریم اندر ارشاد فرما رہے نے، اذ قال لأبیہ، اذ قال لأبیہ یا عبد، غور کرنا الفاظ تے، یا عبد لما تعبدو ما لا یسمع ولا یبصر ولا یغنی عنک شیئا۔ خالق کائنات نے حضرت ابراہیم علیہ السلام دے سیرت دا تذکرہ بیان فرمایا ہے، آپ دی صداقت دا تذکرہ کر کے، حقانیت دا تذکرہ کر کے اگے خالق کائنات نے حضرت ابراہیم علیہ السلام دے تبلیغ دا انداز بیان کر دیتا ہے، سلیقہ طریقہ بیان کر دیتا ہے، اور پوری کائنات والیاں نو سبق دیتا ہے۔
کہ تبلیغ کرن دا انداز کیے، تبلیغ کرن دا طریقہ کیے۔ اس قال لابی یا ابت لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا۔ آندن میرے ابو جی نوجوانوں، آپ نے اپنے والد نو ابا کر کے نہیں پکاریا، بیٹا نبی تے باپ مشرک ہے۔ اللہ پاک نے حضرت ابراہیم علیہ السلام دے سر مبارک تے نبوت دا تاج رکھیا ہے، تے حضرت ابراہیم علیہ السلام جد الانبیاء نے مقام بڑا عظمت بڑی ہے۔ ویسے میرے بھائیوں سارے نبی عظمت والے ہویا کر دینے، سارے نبی مقام اور شان والے ہویا کر دینے، لیکن ہر نبی دا اپنا اپنا مقام ہے، اپنی اپنی عظمت ہے۔ آپ اپنے والد نو آندے نے اے میرے ابو جے، جنہ تے اگے تسی سجدہ ریز ہوندے جے، اے جیڑیاں مورتیاں اپنے ہتھاں نال بنا دے جے، اے جڑے بت اپنے ہتھاں نال بنا دے جے، پھر بازار دے اندر انہاں نو فروخت کر دے جے، تے لوگ خرید کے انہاں کے سجدہ ریز ہوندے نے، انہاں نو اپنا مشکل کشا حاجت روا مندے نے، آندے نے میرے ابو جی شاہ آباد لیما تعبدو، جاؤ نوجوانوں گھر جا کے سورہ مریم دیاں تلاوتاں کریں آجے، اور ترجمے والا قرآن لے کے، تفسیر والا قرآن لے کے، تے قرآن دا خود گھر جا کے مطالعہ کر لیں آجے۔ 16واں پارہ تے سورہ مریم آندے نے یا آباد لما تعبدو ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا۔ ابو جے جنہ دے پوجا کر دے جے، اے نہ توانو ویکھ سکدے نے تے نہ تواڈیاں پکاراں سن سکدے نے۔ اے ابو جی اے اکھاں تو بھی اندھے نے، انہاں نو دسدا بھی کوئی نہیں، انہاں دیاں اکھاں بھی تسی آپ بنائیاں نے، انہاں دے کان بھی تسی آپ تیار کیتے نے، نہ اے توانو ویکھ سکدے نے تے نہ تواڈیاں پکاراں سن سکدے نے۔ ولا یغنی عنکا شیئا۔ ابو جی نہ تواڈے نفع دے مالک نے، نہ تواڈے نقصان دے مالک نے۔ یارو اس طرح سمجھو نا کہ جیڑا بندہ دنیا تو چلا جاندا ہے، دنیا تو رخصت ہو جاندا ہے، انہوں قبر دے اندر دفنا دیتا جاندا ہے۔ میں اپنے بریلوی بھائیاں نو درس دینا چاہنا کہ جدو بندہ دنیا تو چلا جاندا، دنیا تو رخصت ہو جاندا ہے، او چاہے نبی ہوئے، چاہے صحابی ہوئے، چاہے ولی ہوئے، چاہے پیر عبد القادر جیلانی ہوئے، چاہے لاہور والے حضرت علی ہومن رحمت اللہ علیہ، علی اجویری ہومن رحمہ اللہ، جنہاں نو لوگ اج داتا آکھدے نے۔ میرے بھائیو داتا دا معنی روزی دین والا، تے روزیاں اللہ عطا کردا ہے، کوئی بندہ نہیں جے روزی عطا کر سکدا، کیونکہ واللہ خیر الرازقین ان اللہ یرزق من یشاء بغیر حساب۔ میرے بھائی او چاہے بابا بھلے شاہ ہوئے، تے بابے بھلے شاہ نے تا بڑی کمال کر دیتی ہے۔ میرے بھائی بشری تقاضے دے پیش نظر ہر بندہ گناہگار ہے، ہر بندہ سیاہکار ہے، لیکن قصور
والا بابا بھلے شاہ بڑی پیاری گل کر کے گئے نے توحید دے حوالے نال آندے نے علم پڑھیا اشراف نہ ہون تے جڑے ہون اصل کمینے تے پیتل کدے سونا نہیں بندا پاویں جڑیے لال نگینے تے گل بڑی پیاری کرن لگے جے اور شوم کدے سخی نہیں ہوندا پاویں ہون لکھ خزینے آندے نے بھلیا پاج تو عید نجات نہیں ہونی پاویں مریے وچ مدینے میرے بھائی او قصور والا بابا بھلے شاہ ہوئے اور لاہور والے حضرت علی جویری رحمہ اللہ ہوون او پیر عبد القادر جیلانی ہوئے او بہاؤدین زکریا ہوئے میرے بھائی جدو بندہ دنیا تو چلا جاندا ہے رخصت ہو جاندا ہے تے منع دے حساب نال ان دی قبر تے مٹی پا دیتی جاندی ہے جدو لوگ انہاں دے درباراں تے جا کے اپنیاں نظراں نیاز لے کے اپنیاں حاجتاں لے کے انہاں دے درباراں تے جاندے نے میرے بھائی نہ آن والیاں نو ویکھ سکدے نے نہ دیکھ سکدے نے نہ انہاں دی پکاراں سن سکدے نے تے حضرت ابراہیم علیہ السلام آندے نے ولا یغنی عنکا شیئا مرکز ربانیاں کے اندر جمعہ پڑھنے والے ہو اگلی کل سن لو ایمان تازہ کر لو اندے نے شاہ آباد انی قد جاءنی من العلم ما لم یاتک فتبعنی اہدک صراطا سویا اللہ دے قرآن نو سن کے تے کھل کھلا جایا کرو لہلا جایا کرو میں چاہنا کہ 4-5 جمعے حضرت ابراہیم علیہ السلام دی سیرت دے پڑھاواں اور کثرت نال میں تہانوں اللہ دا قرآن سناواں تاکہ میری تہاڈے دلاں دی جڑی بنجر زمین ہے وہ شاداب ہو جائے اور خالق کائنات میرا جمعہ پڑھانا تے تہاڈا سننا اپنے دربار اندر قبول کر لوے تے دونوں گھراں دی نجات دا سبب بنا دے وے اللہ اللہ آپ نے بڑا پیارا درس دیتا ہے ابو جی کیا ہے ابو جی کیا ہے یارو بڑے بڑے نوجوان نے اے ماں دا حق بندا ہے کہ اپنے بیٹے نو درس دے وے کہ تیرا باپ گھر دی چار دیواری اندر آئے تے ابو جی کر کے بلائی تیرا باپ تیرے گھر دی چار دیواری اندر آئے ابو جی کر کے بلائے اور میرے بھائی اپنے بیٹے نو درس دے وے اپنی بیٹی نو درس دے وے اپنے خامن دی بی بی عزت کرے اپنے خامن دا احترام کرے اللہ اللہ پھر اس کے اندر بہار ہے اور مینوں یاد آیا میرے مصطفیٰ علیہ السلام نے فرمایا کہ جیڑی بی بی 5 نمازاں پڑھ دیئے تے رمضان المبارک دے روزے رکھ دیئے اللہ اللہ تے اپنی عزت دی حفاظت کر دیئے تے اپنے خامن دی تابع دار ہے تے اپنے خامن دی فرما بردار ہے اللہ ان دے واسطے قیامت والے دن جنت دے 8 بوئے کھول دے وے گا تے جیڑی بی بی اپنے خامن دی گستاخ ہے اللہ دی قسم ہے اللہ دے فرشتے اس بی بی تے لانتاں پاندے رہندے نے کہ تو لانتی عورت ہے تو بدبخت عورت
عورت ہے، تو بد نصیب عورت ہے کہ تو اپنے خامد کا احترام نہیں کر دی، اپنے خامد کی عزت نہیں کر دے۔ میرے بھائیو اے علیحدہ مضمون ہے حقوق الزوجین۔ آؤ ذرا توجہ فرماؤ، حضرت ابراہیم علیہ السلام نا پیار محبت نال کہہ رہے ہیں یا ابت لما تعبدو ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا یا ابت انی قد جاءنی من العلم ما لم یاتک فاتبعنی اهدک صراطا سویا۔ اے میرے ابو جی گل سنیا جے، اے میرے ابو جی، ابا نہیں آکھیا، اے میرے ابو جی، اے میرے ابو جی، اے میرے والد محترم، میرے تواڈے اندر ایک فرق پیدا ہو گیا ہے۔ تسی میرے باپ جے تے میں تواڈا بیٹا، تسی میرے باپ جے میں تواڈے دل دا ٹکڑا، تسی میرے باپ جے میں تواڈے دل دا گوشا، تسی میرے ابو جی جے تے میں تواڈے دل دا جگر ہاں۔ لیکن ابو جی ایک گل سن لو، جیڑا علم نبوت اللہ نے مینوں عطا کر دیتا ہے وہ تانوں عطا نہیں فرمایا۔ لیکن میرے ابو جی انی قد جاءنی من العلم ما لم یاتک فاتبعنی اهدک صراطا سویا۔ پھر کہہ دیو، ذرا بلند آواز نال کہہ دیو، ابو جی جیڑا علم نبوت میرے کول آیا ہے نا وہ تواڈے کول نہیں آیا۔ تسی باپ جے شک کوئی نہیں، تسی میرے والد محترم جے شک کوئی نہیں، لیکن جیڑا اللہ نے مینوں علم عطا کر دیتا علم نبوت وہ تواڈے کول نہیں آیا۔ اور دوسری بات ابو جی اگر تسی جنت دا داخلہ چاہندے جے تانوں میرے پیچھے لگنا پوے گا، میری تابعداری کرنی پوے گی۔ تے والد محترم نا حضرت ابراہیم علیہ السلام دی گفتگو سن رہے نے، اکھاں پا کے اللہ یارو اس طرح سمجھو کہ کوئی زمین تے بیٹھ کے نا بیٹا اپنے باپ نو وصیت کرے، ابو جی نماز پڑھیا کرو، ابو جی روزے رکھیا کرو، ابو جی نیکی کریا کرو، ابو جی صدقہ خیرات کریا کرو، ابو جی مینوں مسجد اندر بھیج دے جے، آپ تسی بے نماز جے، ابو جی مینوں تسی مسجد اندر بھیج دے جے، آپ تسی روزے نہیں رکھ دے، ابو جی مینوں تسی مسجد اندر بھیج دے جے، خود تسی نیکی نہیں کر دے۔ میرے بھائیو حضرت ابراہیم علیہ السلام آندے نے ابو جی ایک میری گل سنو نا اگلی، یا ابت لا تعبد الشیطان یا ابت۔ میں تا اے بھی اولاد ویکھیے کہ جڑے اپنے ماپیاں دے کولوں مہینے بعد پیسے لیندے نے روٹی کھان دے، اللہ دی قسم کیسے بدبخت او نوجوان نے، کیسے بدبخت او نوجوان تے بد نصیب نے کہ جڑے اپنے باپ دے کولوں پیسے لین مہینے بعد ابو جی 25,000 35,000 اے مہینے بعد دیا کرو، پھر ساڑھی چار دیواری جو تہانوں روٹی ملے گے، پھر ساڑھی چار دیواری جو تہاڈا کھان پین دا انتظام ہوئے گا، تہاڈے رہن سہن دا انتظام ہوئے گا۔ یارو ماپے پھر جیندے ہی مر جاندے نے، ماپے جیندے ہی دنیا تو رخصت ہو جاندے نے۔ جنہاں ماپیاں نے
اپنے باپ بیٹے نو سنبھالے آئے، جنہ ماپیاں نے اپنی بیٹیاں نو جوان کیتا ہے تے جوان کر کے انہاں دیاں شادیاں کیتیاں نے، جوان کر کے انہاں نو سنبھالے آئے۔ یارو ماپے جیندے ہی دنیا تو چلے جاندے نے، جنہ دے جوان بیٹے اپنے والد دے گستاخ ہون، اپنی ماں دے گستاخ ہون، بات لمبی ہو جائے گی۔ آ سن لے حضرت ابراہیم علیہ السلام آمدے نے، یا ابت لا تعبد الشیطان ان الشیطان کان للرحمن عصیا۔ جنہ نوجواناں نے ماپیاں دیاں خدمتاں کیتیاں نے، والدین دی عزت کیتی ہے، احترام کیتا ہے، مینوں یاد آیا چل دیاں پیارے پیغمبر جناب محمد، کہہ دیو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نا سفر معراج تے گئے، میرے آقا جنت دی سیر کر رہے نے تے اگے اگے نا قرآن دیاں آوازاں آ رہیاں نے، اور قرآن پڑھن والا نا جنت اندر آوازاں دے رہا ہے۔ آقا سجے ویکھدے نے، کھبے ویکھدے نے، قرآن دی تلاوت دی آواز آ رہی ہے، پڑھن والا نظر نہیں آ رہا، تے پڑھن والا پڑھ کی رہا ہے، یاسین یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین۔ قرآن پڑھن والا قرآن پڑھ رہا ہے کہ جڑے سورہ مریم نو پڑھ دی ہویا میں تے تو جنت اندر جانا ہے۔ قرآن پڑھن والا جنت اندر پڑھ دے پیا، کاف ہا یا عین صاد ذکر رحمت ربک ذکر رحمت ربک عبدہ زکریا اس نادار ربہ نداء خفیا۔ میرے بھائی میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے نا حضرت جبریل علیہ السلام نے سوال کیتا، جبریل یہ کون خوش قسمت ہے، یہ کون مقدرہ والا ہے، یہ کون نصیبہ والا ہے کہ جیڑا میرے تو پہلے جنت اندر آ کے تے قرآن دیاں تلاوتاں کر رہے ہیں۔ میرے سونے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو حضرت جبریل علیہ السلام فرماؤندے نے، سونیا نبیا اے تہاڈا صحابی حضرت حارثہ بن نعمان رضی اللہ کہہ دیو، رضی اللہ کہہ دیو سارے، رضی اللہ تعالی عنہ کہ جڑے قرآن مدینے دے اندر پڑھ دے پینے، جڑا قرآن مکے دے اندر پڑھ دے پینے تے قرآن دیاں تلاوتاں کر دینے تے جگان دے پیر علیہ السلام نو حضرت جبریل علیہ السلام فرماندے نے قرآن زمین تے پڑھ رہے نے، آوازاں جنت وچوں آ رہیاں نے تے آقا فرماندے نے جبریل میرا ہر صحابی مقام والا ہے، ہر صحابی عظمت والا ہے، لیکن مینوں دس داں صحیح میرے اس صحابی نو اتنا مقام کیوں ملے ہے، عظمت کیوں ملی ہے؟ آپ فرماندے نے اے تہاڈا صحابی والدین دا بڑا تابعدار ہے، والدین دا بولو بڑا تابعدار ہے۔ میں ایک روایت اندر پڑھ رہا سا، نبی علیہ السلام کو ایک صحابی آئے، کہنے لگے سونے میرے والد محترم میری جیب چوں میں جدو کرتا اتار دینا
گھر لیا کے رکھنا، میرا والد میری جیب چوں میرے پیسے چوری نکال لیندا ہے، میرے پیسے چوری نکال لیندا ہے۔ میرے والد محترم نو منع کرو، روکو کہ میرے پیسے چوری نہ نکال لیا کرے، میرے کو مانگ کے پیسے لے لیا کرے۔ میں قربان جاواں امام الانبیاء، خطیب الانبیاء، صدر الاولا، جس پیغمبر نو نہ اپنے والد محترم کی خدمت کرن دا موقع ملیا، والد دنیا تو آن تو پہلے ہی فوت ہو گیا، نہ والدہ دی خدمت کرن دا موقع ملیا، لیکن آقا نے فرمایا سونا آن والے تیرے والد نو اجازت ہے کہ تیری جیب جو تیرے چوری بھی پیسے نکال سکتا ہے۔ اتنا مقام ہے والد دا۔ میں کل یعنی کہ ایک ترغیب دین واسطے میں تو انوے دس رہا، میں اپنے بیٹے انیس دی جیب چوں پرس چو 500 روپیہ مستری عبد المجید صاحب جان بوجھ کے نکال کے پرس پیا سی بیٹھتے، میں جیب چپا لیا، لیکن والد تا والد ہویا کردا ہے نا۔ میں گھنٹے ڈیڑھ بعد خود اپنے بیٹے نو کہا کہ کسی دی چیز چوری ہو گئی ہے، کسی دی چیز چوری ہو گئی ہے۔ بچے میرے نے فوراً اپنا پرس ویکھیا، ہسدیاں اللہ اکبر، کہنے لگا ابو جی 500 روپیہ میرا کٹ لیا جے نا۔ میں کیا مینوں اجازت ہے، مینوں اجازت ہے۔ میرے مصطفیٰ نے فرمایا کہ والد نو ضرورت ہوئے تے اپنے بیٹے دے پیسے چوری بھی نکال سکتا ہے۔ یار وہ نوجوان کتنا بدبخت ہے، کتنا بد نصیب ہے کہ جڑا اپنے باپ نو مہینے بعد خرچہ نہ دے، اپنے باپ نو پیسے نہ دے، اپنے باپ دے کھان پین دا انتظام نہ کرے۔ لعنت ہے اس بیٹے دے اوپر اور اس بیٹی دے اوپر کہ جڑی اپنی ماں دی گستاخ ہے، اپنے باپ دی گستاخ ہے۔ سنو، والدین دا گستاخ نمازاں پڑھے، روزے رکھے، زکوٰۃ ادا کرے، صدقہ خیرات کرے، حج کرنے واسطے جائے، عمرہ کرنے واسطے جائے، جمعے پڑھے، جب تک اس دا والد اور والدہ اندے تے راضی نہیں ہون گے، خالق کائنات اندی کوئی نیکی اپنے دربار اندر قبول نہیں کرے گا۔ اور آپ نے فرمایا کہ باپ جنت دا دروازہ ہے، بولو باپ جنت دا دروازہ ہے، تے ماں دے قدماں تھلے جنت ہے۔ اور اتھے ہی بس نہیں، میرے مصطفیٰ نے فرمایا ہے کہ 3 بندے ایسے نے کہ جنہ دی دعا نو اللہ رد نہیں کرتے۔ فرمایا ایک مسافر جڑا سفر تے جا رہا ہے، جیڑی بھی دعا کردا ہے اللہ اس دی دعا نو قبول کر لیندے نے۔ فرمایا دوسرا مظلوم جس دے اوپر ظلم ہو رہا ہے، زیادتی ہو رہی ہے، اور جیڑی بھی پھر ظلم کرنے والے دے واسطے بد دعا کردا ہے اللہ تعالیٰ ان دی بد دعا نو رد نہیں کردے۔ فرمایا تیسرا والد، تیسرا بولو نوجوانوں تسی بولو تیسرا والد، والد اپنی اولاد واسطے جیڑی بھی دعا کرتا ہے، خالق کائنات اللہ والد دی دعا نو رد۔ ماں دا اپنا مقام ہے، باپ دی اپنی شان ہے۔ ساڑھے چند علماء بس سارا دن ہر تقریر ہر جمعہ ماں دی رٹ لگان دینے تے باپ دا احترام نہیں بیان کرتے، باپ دی عظمت دا تذکرہ ہی نہیں کرتے، باپ دے مقام دا تذکرہ ہی نہیں بیان کرتے۔ ماں دا اپنا مقام ہے، ماں دی اپنی عظمت ہے، اپنی شان ہے، لیکن والد دا اپنا مقام ہے۔ ماں دے قدمہ تھلے جنت ہے، باپ جنت دا دروازہ ہے، تے جے جنت دا دروازہ نہ کھلیا تے جنت اندر اسی جا سکتے نہیں۔ بات لمبی ہوگی، بات مقامہ۔ حضرت ابراہیم علیہ السلام نا ابو جی گل سن لو ایک میری، باپ سامنے بیٹھا ہے، حضرت ابراہیم علیہ السلام بھی سامنے بیٹھے نے، تے کی آندے نے یا آبات
ذرا نال مل کے پڑھ لو قرآنی آیات. یا آباد یا آباد لا تعبد الشیطان ان الشیطان کان للرحمن عصیا. تے گل بڑی پیاری جے. یا آباد بار بار ابو جی کہہ رہے ہیں یا آباد انی اخاف ان یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیا. ایک مینو آندا ربانی صاحب تسی قرآن تو حفظ کیتا نہیں تے قرآن کسرت نال تسی پڑھ دے جے. کئی حافظ خطیب کاری اسی ویکھے نے وہ قرآن تھوڑا پڑھ دے نے تے تھوڑے لوکاں نو بہتے سنا دے نے. میرے بھائیو میرا قرآن نال پیار ہے, میرا قرآن نال میری محبت ہے. میں گو حافظ نہیں لیکن میری خواہش ہویا کرتی ہے کہ میں کسرت نال لوگاں نو قرآن یاد کر کے سناواں. جے یاد نہیں تے قرآنی آیات اتے ویکھ کے سنا دیواں تاکہ لوگ قرآن نال پیار کرن, قرآن نال محبت کرن. آندے نے یا آباد لا تعبد شیطان. ابو جی شیطان دے پوجا کیوں کر دے جے, شیطان دے پوجا کیوں کر دے جے؟ اے رحمان دا دشمن ہے, تہاڈا وی دشمن ہے. ابو جی اگلی گل سن لو. یا آباد انی اخاف ان یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیا. اے میرے ابو جی میں تانوں یہ دعوت کیوں دے رہا ہوں؟ رب دی توحید دے. مینوں ڈر لگدا ہے اللہ دے عذاب تو. حضرت ابراہیم علیہ السلام اپنے والد نو کہہ رہے نے مینوں ڈر لگدا ہے اللہ دے عذاب تو. لیکن میرے بھائیو گل مقدراں تو بغیر بولو نہیں بندے, نصیباں تو بغیر نہیں بندے. اب ویکھ لیا جے بیٹا نبی ہے تے باپ مشرک ہے, بڑی کوشش کیتے وعد کیتا ہے تبلیغ کیتی ہے. اج لوگ آندے نے مولوی جے تہاڈیاں وعداں چ اثر ہی کو نہیں رہ گیا, تہاڈی تبلیغ تے اثر ہی کو نہیں رہ گیا. میں پوچھنا نبی نالوں کسے دی زبان میٹھی ہوندی؟ بولو نہیں. آپ باپ نو کہہ رہے ہیں بڑا زور لایا, بڑا زور لایا. بڑیاں مثالاں نے میرے کول لیکن میں اپنی بات مکان والا 5-7 منٹ باقی رہ گئے نے. توجہ فرماؤ, بڑا زور لایا. آخری گل کی تھی نا جدوں یا آباد لا تعبد الشیطان ان الشیطان کان للرحمن عصیا. یا ابت انی اخاف ان یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیا. تے باپ دے مقدر سوں گئے, باپ دے مقدر سوں گئے, نصیب سوں گئے. تے کی آندا ہے کالا اراغب ان آلہتی یا ابراہیم لئن لم تنتہ لأرجمنک واہجرنی ملیا.
دعوت کیڑے رب دی دے رہے نے جیڑا پہلے آسمان تے آ کے مینوں تانوں پکاردا ہے، آوازاں ماردا ہے۔ اللہ دے نے میرے بندو آجا منگ لے جو کچھ جانا ہے، تیرا رب ہاں کیوں شرمانا آئے، در غیراں تے کیوں تو جانا ہے۔ پڑھو لا پڑھ لو پھر پڑھ لو لا الہ الا اللہ، تے میرے ملن نو لگدا کرایا نہیں ہے، میں کو دور محل بنایا نہیں ہے، چوکے دار میں پوے وچ بٹھایا نہیں ہے۔ پڑھو لا الہ الا اللہ، تے گل بڑی پیاری جے کر خواہش ہوئے میرے کول آنے دی، آ کے دل دے دکھ سنانے دی، کوئی لوڑ نہیں چٹھی پانے دی۔ پڑھو لا الہ الا اللہ، تے کون مشکل کش ہے، کون حاجت روا ہے؟ حضرت ابراہیم علیہ السلام حضرت اپنے باپ نو دعوت کس رب دی دے رہے نے؟ رواں جاگدا میں کدی سوندا نہیں ہے، راکھی جاگدی کراں اگلاوندا نہیں ہے، تو تاں پھر بھی میرے بوئے دے آندا نہیں ہے۔ پڑھو لا الہ الا اللہ، تے خالی ہاتھ میں تیری جھولی بھر دیواں، خالی ہاتھ میں تیری جھولی بھر دیواں، تینوں مال اولاد تے زر دیواں، اور تیری ہر مشکل میں حل کر دیواں۔ پڑھو لا الہ الا اللہ۔ میرے بھائی آپ کہنے لگے بیٹا گل سن لے میری، کالا اراغب انت عن آلہتہ یا ابراہیم لئن لم تنتہ لأرجمنک وہجرنی ملیعا۔ بیٹا جے تو اپنے موقف تو باز نہ آیا، جے تو اپنے موقف تو باز نہ آیا، تو یاد رکھی میں تینوں پتھر مار مار کے رجم کر دیاں گا، اور آج تو بعد میں اپنے گھروں تینوں دیس نکالے دے دیاں گا۔ ہائے اج ماپیاں نو اولاد اپنے گھروں دیس نکالے دیندی ہے، اپنی چار دیواریاں جو نکال دیے۔ حضرت ابراہیم علیہ السلام دا والد کہہ رہا ہے بیٹا باز آ جا، رب دی توحید دا تذکرہ نہ کریا کر، اور اپنی رسالت میرے سامنے پیش نہ کریا کر۔ یارو میں موقف کے حوالے نال ایک بات پر ملا کر جاواں، میرے نوجوان میرے بزرگ گواہ نے کہ الحمدللہ الحمدللہ جو موقف رب دی توحید کے حوالے نال اور میرے بھائی پاکستان دی بقا دے حوالے نال، عظمت صحابہ دے حوالے نال اج تو 25-30 سال پہلے تو ہاڈے بھائی عنایت اللہ ربانی دا سی، چاہے میں مسجد محکمہ اوقاف دا خطیب رہا، الحمدللہ میرے خطبہ جمعہ کے اندر ملازم بھی تشریف فرمانے، اور میرے بھائی عبداللطیف صبائی صاحب بیٹھے نے، تھانہ کھڑیاں دی تحریک گواہ ہے۔ الحمدللہ ثم الحمدللہ جو موقف رب دی توحید دے حوالے نال اور پیغمبر علیہ
सलात व सलाम दी खत्मे नबूवत दे हवाले नाल, अजमत सहाबा दे हवाले नाल मेरा मौकफ उस वक्त सी, आज भी मेरा वही मौकफ है कि नैतुल्ला रवानी दे जिस्म दे टुकड़े टुकड़े हो सकते ने, जिस्म छलनी छलनी हो सकता है, बच्चे ज़िबा करवा सकना, मैं जब तक जिंदा रहांगा मेरी ज़बान चो आवाज आएगी या रब दी तौहीद दी आएगी या मुहम्मद रसूलुल्लाह दी खत्मे नबुव्वत दी आएगी। अल्हम्दुलिल्लाह नौकरी नू महकमा औकाफ दी नौकरी नू अपने पांव दी नोक नाल ठुकराया और इस बात का ऐलान किया और किसे वडेरे ते डेरे ते जाके मैं अपनी मुलाजमत वास्ते भीख नहीं मंगी कि मैनू नौकरी मिल जाए, मुलाजमत मिल जाए। मैं इलाके दे वडेरियां दियां अखां च अखां पा के ये बात कही है कि नौकरी जांदी है जाए, लेकिन रब दा कुरान ना जाए तो मुहम्मद दा फरमान ना जाए। कई पर्चे करवाए, कई पर्चे होए, लेकिन अल्हम्दुलिल्लाह मैं अपने मौकफ तो पीछे नहीं हटिया और मकामी इंतजामिया ने, पुलिस ने मेरा इतना एहतराम किया कि पर्चा मेरा हो जाता सी ते पर्चे के दौरान ही मैं थाने चला जाता सा। एक दिन शहर का वडेरा उत्थे बैठा, आंगा जी रबानी साहब दे तां पर्चे दो यके बाद दीगरे हो चुके ने, फिर भी तुसी इन्हां नूं कुर्सी ते बिठाया। अल्हम्दुलिल्लाह सुम्मा अल्हम्दुलिल्लाह, जेड़ा रब दा बन जाए, जेड़ा रब नाल अपना ताल्लुक ते रिश्ता कायम कर लवे, मैं उन्हां मौलवियां चो नहीं कि हू दी रट लगावा, मैं खटकता हूँ दिले यज़्दा में कांटे की तरह, तू फकत अल्लाह अल्लाह, जब तक जिंदा रहांगा नबी ते मिंबर ते खो के रब दा कुरान बयान करांगा, मुहम्मद रसूलुल्लाह दा फरमान बयान करांगा इंशाअल्लाह। तो मेरे भाइयों, बेटे नू 3 नकाले मिले ते हजरत इब्राहीम अलैहिस्सलाम ने, नौजवानों आखिरी बात सुनो, फिर भी की किया, मुहब्बत दा दामन हथों नहीं जान दिता, मुहब्बत दा दामन हथों नहीं जान दिता। अच्छा अबू जी तुहाडा घर है, तुहाडी 4 दीवारी है, तुसी घर बनाया, मैं तो नहीं ना बनाया, मैं तुहाडा बेटा। लो अबू जी मैं फिर जा रहा, लेकिन मेरी गल सुन लो एक, काला सलामुन अलैक, हाय हाय, का घरों निकालिया जा रहा है, घरों निकालिया जा रहा है, बाप वेख रहा है, माँ वेख रही है, बेटा जा रहा है और बेटा पीछे मुड़ मुड़ के देखता है कि यार कैसा मेरा बाप है जेड़ा मैनू घरों निकाल रहा है। आंदे ने काला सलामुन अलैक, काला इंज समझो बेटा करो जान लगे। वैसे तो कोई माँ बाप ऐसा है ही नहीं कि जेड़ा बेटियां नूं औलादां नूं घरों निकाले, ते जे कोई निकाल भी देवे ते बेटा पीछे मुड़ मुड़ के वेंदा, अखां चों आंसू बहांदा, यार मेरा कैसा बाप है जिन्हें मैनू घर की 4 दीवारी चो निकाल दिता है। मेरे भाई हजरत इब्राहीम अलैहिस्सलाम पीछे मुड़ के बाप के चेहरे वाल वेखदे ने, आंदे ने काला सलामुन अलैक सअस्तगफिरु लक रब्बी इन्नहु कान बी हफिया। अबू जी तुहाडे ते सलाम होवे, मैं तुहाडा घर छोड़ के जा रहा हूँ। अबू जी मैं जिथे भी पहुँचागा तुहाडे वास्ते मगफरत दियां दुआवां ही करदा रहांगा। दुआ है अल्लाह मेरी हाज़री तुहाडी तशरीफ आवरी अल्लाह अपने दरबार अंदर कबूल फरमाए, ज़रिया नजात बनाए। व आखिर दावाना